غیور، قلندری میری کچھ کم سکندری سے نہیں۔ اب میں بلا تخیر بلا تمہید دعوت خطاب دیتا ہوں خطیب اسلام جناب حضرت مولانا سیف الرحمن عاصم صاحب کو تشریف لائیں اور آپ سے ہم کلام ہوتے ہیں۔ انشاءاللہ سفیر ختم نبوت مولانا عبدالحفیظ صاحب تشریف لا رہے ہیں اور آپ کے محبوب خطیب ناصر مدنی صاحب انشاءاللہ وہ بھی تشریف لا رہے ہیں، آپ سے ہم کلام ہوں گے۔ ذرا اپنے جاگنے کا ثبوت دیجئے، نعرہ تکبیر، بلند آواز سے نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان صحابہ، صداقت مسلک اہل حدیث، علماء اہل حدیث، حافظ سیف الرحمن عاصم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاۃ والسلام علی من لا نبی بعدہ۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني
عملا آمین۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت دے لائق، ریاست دے لائق، وحدت دے لائق اللہ مالک العلام، اللہ وحدہ لا شریک دی ذات پاک ہے۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مصطفیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولاں نیر تاباں امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامیوتے صاحبو، عزیز ساتھیو، بزرگوں اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے ساڑی رہنمائی واسطے، سانو جہنم کولو بچان واسطے، جنت دا رستہ دکھان واسطے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کولو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے اید نال محبت کر کے اید تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ جو بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرمائے۔ اجے بھی ادھیاں بندیاں نے آکھی ہے، ادھیاں نہیں آکھی، مسافر بندے دی دعا اللہ رد نہیں کر دے۔ کوئی پتہ نہیں کس بندے دی آمین دے نال او دا تے دوسریاں نال کہن والیاں دا کم بن جانا۔ پورے ذوق شوق اور سینے دے زور دے نال تسی آمین کہنی ہے۔ میں دعا دے اندر تھوڑی وسعت کرن لگا، یا اللہ جڑا بلند آواز نال آمین آکھے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما تے اسے سال۔ اجے دعا پوری نہیں ہوئی، پوری دعا سن کے پھر آمین کہنے۔ جڑا بلند آواز نال آمین آکھے اللہ انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما تے اسے سال نصیب فرما۔ اجے بھی بزرگ بندے جڑے انہاں نہیں آکھی کہ اسے سال ہی ویزا لگ گیا تے ٹکٹ دے پیسے کون دے گا، پاسپورٹ کون بنوائے گا، ایک کام اوکھا ہے۔ اس بات تو ڈر دیا ہویا بزرگاں نے آمین نہیں آکھی۔ میں او دعا کر لگا جدے اندر ہن کوئی زبان خاموش نہیں رہنی چاہیے دی۔ انشاءاللہ العزیز پیسے تو بغیر علی دعا ہون لگی ہے، اور یہ دعا جڑی ہے اللہ دے فضل و دی رحمت دے نال میں یہ دے ثمرات دیکھے نے، اثرات دیکھے نے۔ اس واسطے یہ بات ذہن دے اندر رکھو، کئی دنیا دے اندر ایسے لوگ جنہاں کول کروڑاں روپیہ ہے، لیکن اللہ تعالیٰ انہوں نے بیت اللہ دی زیارت دا شوق ہی نصیب نہیں فرماندے۔
اور کئی ایسے لوگ نے جنہاں کول کچھ بھی نہیں تے اللہ تعالیٰ انہاں دا انتظام کر دیندے نے۔ لو دعا میں کر لگا ہن دعا دے اندر کوئی بھی زبان خاموش نہیں رہنی چاہیے دی، دعا پوری سماعت کر کے پھر تسی اپنی محبت دا اظہار کرنا ہے۔ یا اللہ جڑا بلند آواز نال آمین کہندا ہے انہوں بیت اللہ دی زیارت نصیب فرما، ایسے سال نصیب فرما تے کسے دے خرچے جو نصیب فرما۔ میرے ذمے خطیب اسلام حضرت مولانا حافظ محمد عمر سلفی صاحب حافظہ اللہ تعالی خطیب مسجد آدھا، انہوں نے عنوان لگایا ہے درود پاک دیاں برکات۔ انشاءاللہ العزیز اپنے وقت دے اندر میں اپنے خیالات دا اظہار کراں گا۔ میں انتہائی ممنون اور مشکور ہاں حضرت حافظ صاحب دا اور انہاں دی پوری ٹیم، محترم جواد بٹ صاحب، ملک شماس خلیل صاحب، ڈاکٹر رمضان اختر صاحب حافظہ اللہ تعالی اور دیگر احباب جنہاں نے محنتاں کوشاں کاوشاں کیتیاں، اور جو تسی احباب جنہاں دے نام مینوں آندے جنہاں دے نام نہیں آندے، اللہ تعالیٰ تمام احباب دیاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اور جو تسی احباب بڑے محبت اور دل جمی نال تشریف فرماؤ، اللہ تعالیٰ تہاڈا تشریف لیانا بھی اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ اے شروع دے اندر میں کہنا دو طرح آمینہ کھچ کے کروا لاں تاکہ تہاڈا پھر جلسے دے اندر خیال رہے۔ کثرت دے نال ایویں ہوندا ہے کہ بندہ گفتگو کردا ہے، بندے سوچی پہ اسلام آباد پہنچ جاندے، کوئی بازار دے اندر، کوئی گھر دے اندر، کوئی کسے الجھن دے اندر، کوئی کسے الجھن دے اندر، تے آن والا مہمان جڑا ہوندا ہے، ویسے مہمان جڑے آن گے انشاءاللہ انہاں دے جاندار شاندار دل نشیں خطاب تھانوں سنن واسطے ملن گے۔ اصل خطابات انشاءاللہ انہاں دے ہونے نے، میں صرف ابتدائی طور تے کچھ وقت واسطے انہاں دی محبت، انہاں دا پیار، انہاں دی جناب لگن ہے کہ منوں تشریف آوری واسطے حاضری واسطے دعوت دے دیندے نے، وگرنہ اصل خطابات انشاءاللہ میرے تو بعد ہون گے۔ لیکن تسی بیدار رہا جے، ہوشیار رہا جے، جتنا وقت میں تہاڈے نال گفتگو کراں گا انشاءاللہ ایک بھی لمحہ تہاڈا جڑا ضائع نہیں کراں گا۔ اس بات نو سامنے رکھاں گا کہ تہاڈا اے وقت جڑا میرے کول امانت ہے، اور قیامت نو میں اللہ دے سامنے اے دا حساب و کتاب دینا ہے، اور میں ایتھے حاضر ہویا کم از کم کوئی ایسی چیز تہاڈی خدمت دے اندر پیش کر کے جاواں جس دے ذریعے تسی دنیا دے اندر بھی فائدہ حاصل کر سکو، اور قیامت والے دن جنت دے اندر میری تہاڈی ملاقات دا ذریعہ بن جائے۔ لو سنو اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اندروں جڑی آیا کریمہ میں پڑھی ہے نا، اللہ پاک نے دے اندر بڑے پیارے انداز نال ایک بڑا پیارا حکم فرمایا۔ دیگر احکامات دے بارے اندر رب نے فرمایا ایمان والیو تہاڈے تے نماز فرض کر دیتی کی ہے، بلا تمہید نماز دا حکم آ گیا۔ روزیاں دے بارے اندر بلا تمہید فرمایا تہاڈے تے روزے فرض کر دیتے گئے نے۔ زکات دے معاملے دے اندر صاحب نصاب نو فرمایا زکات ادا کرنی ہے۔ کوئی ایسا معاملہ نظر نہیں آندا جدے اندر اللہ ذوالجلال والاکرام نے تمہیدن بات کیتی ہوئے، لیکن اے معاملہ جڑا مسئلہ میں بیان کر لگا، جڑا مضمون میرے ذمے لگا ہے، اللہ ذوالجلال والاکرام نے دے اندر بڑی محبت دا اظہار فرمایا ہے، بڑے پیار دا اظہار فرمایا ہے۔ سادے لفظاں دے اندر بلا تمہید نہیں فرمایا میرے پیغمبر تے درود پاک پڑھیا کرو، بلکہ اللہ ذوالجلال والاکرام نے تبہیناً بات کیتی ہے کہ میں بھی اس عمل دا فاعل ہاں، میرے فرشتے بھی عمل کرنے والے۔ پھر اللہ ذوالجلال والاکرام نے منو اور تینو حکم فرمایا ہے، اللہ دا قرآن سماعت فرمائیے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے پیارے پیغمبر امام الانبیاء جناب محمد، ٹھنڈیا نہیں پہنا، ٹھنڈیا نہیں پہنا، گونج پا کے سینے دے دور دے نال تے محبت نال امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ جی کی اعلان فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔
ایڈی ٹھنڈی سبحان اللہ نال پھر گل نہیں بننی. درود پاک دا موضوع بارش آ گئی ہر سال آئی, میرا قصور تو نہیں. پچھلے سال بھی آ گئی, اللہ دی مرضی ہے. اس سال بھی آ گئی, اللہ دی مرضی ہے. پر تسی تے انج چپ کر کے بیٹھے جو تسی چول کھادے ہی کوئی نہیں. ہلا 7 دیگاں پکیاں سن, کون کھا گیا؟ تے جے چول کھادے تو پھر بولو تو صحیح نا. فرنٹ سیٹ تو لے کے پچھلی سیٹ والے تک رہا, جدو مسجد دے اندر بیٹھے جے تے بیان دا کوئی فائدہ حاصل کرنا چاہیے کہ نہیں؟ باشعور باعقل بندہ جیڑا نا وہ ایک لمحہ بھی ضائع کردہ. تے جے بندہ سبحان اللہ کہہ کے جنت درخت لوائے کو کام ماڑا ہے. ہر بندے واسطے کام ٹھیک ہے. اے نہ کو سمجھے میں کرسی تے بیٹھا میرے واسطے نہیں, دوجیاں واسطے سارے واسطے بات ہے. جدو رب دے گھر دے اندر تشریف فرماؤ پھر فائدہ حاصل کرنا چاہیے وے. زبان خاموش رکھ کے سر ہلا کے کی فائدہ؟ سر ہلایا رب دے فرشتے پہلے سر وان گے پھر انہوں ہلان گے, او دا کوئی فائدہ منو تے نظر نہیں آندا. تے جے بندہ زبان تو کہ سبحان اللہ الحمدللہ انا للہ کم از کم اے دا کوئی ثواب تانوں ملے گا, اے دا کوئی نہ کوئی فرشتہ تواڈے بارے اندر لکھے گا. اس واسطے قرآن سن کے تے ٹھنڈیاں مٹھیاں نہیں پینا. جے تسی ٹھنڈے پی گئے میری تقریر لمبی لمبی ہوندی جانی ہے, پھر گل دا فائدہ کوئی نہیں. اس واسطے تسی ذرا محبت تے پورے ذوق نال بیٹھو گے تے مینوں پتہ لگے گا. جدوں تہاڈا جناب دل و دماغ فل حاضر ہونا تے میں اپنی گل دا جناب جڑا اصل مقصد ہے تہاڈے سامنے رکھ کے تے اپنی بات مکا دینی ہے. لیکن ٹھنڈیاں پی کے نہیں, میں شروع دے اندر تہاڈے کول آمین تا خوائی ہے. ایئرپورٹ تہاڈے لاگے وے تے تسی جلدی جلدی بیت اللہ دی حاضری واسطے چلے جاؤ. آ کچھ وقت واسطے مطاب بن سی الحمدللہ کھل گیا. اس واسطے پوری توجہ فرمائے, انشاءاللہ ویزے بھی کھلن والے نے. تے پورا ذوق تے شوق رکھو. تے جے ڈھلی آکھو گے تے ڈھلی سبحان اللہ نال ڈھلی آمین نال بندہ ایئرپورٹ تے بھی پہنچدا. شیری ہلایا جے, زبان نہ ہلایا جے, سر ہلایا جے. لو قرآن محبت نہ سنو تے ذوق شوق دے نال. ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. فرمایا میرے محبوب علیہ السلام اعلان کر دیو بے شک اللہ تعالیٰ تے اللہ دے فرشتے نبی علیہ الصلوۃ والسلام تے درود پاک بھیج دینے. اے ایمان والیو تسی بھی درود و سلام دیاں بارشاں کریا کرو. حضرات توجہ فرمایا جے ہمیں گل نہیں کرنی, روایت صحیح بخاری دے اندر ان اللہ و ملائکتہ یصلون علی النبی, اللہ ذوالجلال والاکرام دے درود انداز کیے. صحیح بخاری دے اندر روایت ہے میرے پیغمبر فرماندے نے اللہ ذوالجلال والاکرام دا درود انداز صلاۃ اللہ سلامہ علیہ عند الملائکہ. فرمایا اللہ ذوالجلال والاکرام ملائکہ دی اجتماع دے اندر فرشتیاں دے اجتماع دے اندر میرا ذکر کر دینے, یعنی نبی علیہ الصلوۃ والسلام دی شان بیان کر دینے, مقام بیان کر دینے. آقا علیہ الصلوۃ والسلام دی عظمت دے چرچے ہوندے نے. نبی علیہ الصلوۃ والسلام دے شان مقام دے تذکرے. آسمان والا رب جے, آسمان دا رب جیڑا ہے, زمین دا رب جیڑا ہے, کل کائنات دا رب جیڑا ہے, آسمانہ دوتے ملائکہ دے اجتماع دے اندر فرما رہے آوے. کتنی عزت ہے, کتنی شان تے, کتنا مقام میرے تیرے پیغمبر علیہ السلام دا, میرے تیرے مرشد دا. آج نہ دا تذکرہ آسمانہ تے ہو رہا تے ملائکہ دے اجتماع دے اندر ہو رہا ہے, اور او تذکرہ کرنے والی زبان رب العالمین دی ذات ہے. اللہ دے پیغمبر علیہ السلام فرما دینے صلاۃ اللہ سلامہ علیہ عند الملائکہ. اللہ دے فرشتیاں دے اندر میرا ذکر ہوندا ہے, میری شان بلند ہوندی ہے, میرا مقام بلند ہوندا ہے. اور اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں نے نام. اللہ ذوالجلال اپنی کلام دے اندر جڑی مرضی جس جگہ تو چال. کدی اللہ ذوالجلال والاکرام پیغمبر علیہ الصلوۃ والسلام میرا ایمان ہے, میرا یقین ہے, اللہ اپنے کلام دے اندر پیغمبر علیہ السلام دی شان بیان کر دے ہون گے. اے قرآن اللہ دی کلام جے, اور قرآن دے اندر اللہ ذوالجلال والاکرام جڑے مقام تو چاندے ہون گے, اللہ ذوالجلال والاکرام پیغمبر علیہ السلام دی شان بیان کر دے ہون گے. کدی میرے پیغمبر دے اخلاق دا ذکر انہاں لفظاں دے نال ہوندا ہوئے گا. بسم اللہ الرحمن الرحیم دون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم.
کدی اللہ ذوالجلال والاکرام نبی علیہ الصلوۃ والسلام دی ادنا وحی والی زبان دا تذکرہ کر دے ہون گے نا لفظاں دے نال بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی۔ اللہ ذوالجلال والاکرام اپنے محبوب علیہ السلام دا جگہ جگہ تے قرآن نے جڑا ذکر فرمایا یقیناً نبی علیہ السلام دی شان تے مقام تے عزت تے رفت جڑی ہے اللہ ذوالجلال والاکرام اپنی زبان دے نال ملائکہ دی سماع دے اندر فرما دے ہون گے کائنات دے لوگوں میں اس بات دے اندر بڑا راضی ہاں میں اپنے مقدرات تے بڑا خوش ہاں اللہ ذوالجلال والاکرام نے مینوں راہ پر تے رہنما عطا فرمایا ہے اج دے چرچے ہوندے نے آسماناں دیاں بلندیاں دے اتے اج نہ دے ذکر ہوندے نے آسماناں دیاں بلندیاں دے اتے اور میرا یقین ہے نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا وی رب ذکر فرماندے ہون گے اللہ ذوالجلال والاکرام دے کلام دے اندر کیویں کیویں ذکر ہے فرمایا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیم۔ اللہ ذوالجلال والاکرام دی زبان دے اندر نبی علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت دا ذکر ہوندا ہے گا ملائکہ دی سماع دے اندر فرشتیاں دی سماع دے اندر اللہ ذوالجلال والاکرام کدی ایویں وی ذکر کر دے ہون گے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قَالَ أَقْرَرْتُمْ وَأَخَذْتُمْ عَلَى ذَلِكُمْ إِصْرِي قَالُوا أَقْرَرْنَا قَالَ فَاشْهَدُوا وَأَنَا مَعَكُمْ مِنَ الشَّاهِدِينَ۔ تے بابا جی انہاں دا ترجمہ ایویں کر گئے نے آندے نے ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا اوے نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اور جہاناں دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اے جہانا دی رحمت ٹھڈیا نہیں پینا نبی علیہ الصلوۃ والسلام دی شان مقام ختم نبوت دی بات سن کے ہر بندے دا ایمان جڑا اے دے اندر جوش ہونا چاہیے جذبہ آنا چاہیے ختم نبوت دا سالار آیا نبوت دے بوئے نو ہے مار آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے پیرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پڑھ پتھراں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا پڑھ روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا اوے شہادت دی انگلی میرے پیر وانگو کھڑی کر کے آسمان وال تیر وانگو اوے شہادت دی انگلی میرے پیر وانگو
کھڑی کر کے آسمان وال تیر وانگو اور چند دے دو ٹکڑ کر کے وکھا کوئی نہیں سکدا محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ ذوالجلال والاکرام دا درود دے وے نبی علیہ السلام دی شان مقام عزت رفت جڑی ہے ملائکہ دی سما دے اندر فرماندے نے اور فرشتیاں دا درود کی سنیا جے ذرا توجہ دے نال صلاۃ الملائکۃ الدعاء سیل بخاری دے الفاظ ہے نبی علیہ السلام فرماندے نے صلاۃ الملائکۃ الدعاء اللہ دے فرشتے جڑے نے نبی علیہ الصلوۃ والسلام واسطے درجات دی بلندی دی دعا کردے نے آپ دی رفت دی بلندی آپ دی واسطے رفت دی دعا کردے نے نبی علیہ السلام دی شان دی بلندی دی دعا کردے نے آپ علیہ السلام واسطے مقام محمود دی دعا کردے نے کیڑا مقام محمود دا ذکر اللہ دے قرآن نے فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا وننزل من القرآن ما هو شفاء ورحمۃ للمؤمنین ولا یزید الظالمین الا خسارا اللہ ذوالجلال والاکرام قرآن دے اندر قرآن کی آمدہ ہے اللہ فرمان دینے او مقام محمودی دعا کر دینے مقام محمودی دعا کر دینے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد بہ نافلۃ لک عسیٰ ان یبعثک ربک مقاما محمودا اللہ دے فریسے نبی علیہ السلام واسے مقام محمودی دعا کر دینے شانہ بلندیاں عزت دی دعا کر دے اللہ پاک نے تمہید بنی ہے تمہید دے اندر فرمایا اللہ بھی درود پاک پہ دے نبی علیہ السلام تے اللہ دے فریسے بھی درود پاک پہ دے نبی علیہ السلام تے کتنا اعلیٰ عمل ہے کتنا بہترین عمل ہے کتنا جناب اللہ دے پسندیدہ عمل ہے اللہ پاک نے تمہید بنن تو بعد فرمایا یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما توجہ میرے ول فرمایا ذرا توجہ میرے ول فرمایا جے اللہ پاک نے فرمایا ایمان والیو تسی بھی میرے پیغمبر علیہ السلام تے درود و سلام دیاں بارشاں کرنیاں نے حضرات سنیا جے ذرا محبت نال دے فوائد کی نے اللہ پاک نے اے جڑا اے دے نال محبت کر کے پیار دے نال ذوق تے شوق دے نال اس جملے نو تمہید دے نال بیان فرمایا ہے اس عمل نو تمہید دے نال بیان فرمایا ہے اللہ دی قسم اے دے اندر عزت بڑی ہے شان بڑی ہے مقام بڑا ہے رفت بڑی ہے اے دے اندر برکات بہت زیادہ نے جڑا بندہ میں تے کہنا وا جڑا بندہ درود پاک پڑھن والا اللہ دے فضل و دی رحمت دے نال او دا کوئی بھی معاملہ جڑا ادھورا نہیں رہے گا جڑا نبی علیہ السلام تے درود پاک پڑھن دا عادی ہے اللہ دی قسم اس بندے دے چہرے تے نور ہوے گا جڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام دے نال پیار کردا محبت کردا ہے اور آقا علیہ السلام دے نال درود پاک پڑھدا ہے سودرے دے باسیو وزیر آباد ارد گرد تو آنے والو آج اسی اختلافات دی دنیا دے اندر بہت آگے چلے گیا فلاں دا درود ٹھیک ہے فلاں دا درود ٹھیک نہیں اللہ دے بندے اگر تیرے کو درود دی نعمت موجود ہے پڑھدا کیوں نہیں اس بیاس نو چھوڑ دے فلاں کیڑا درود پڑھدا تے فلاں کیڑا نہیں پڑھدا بلکہ پڑھیا کر ہر دم پڑھیا کر ہر ویلے پڑھیا کر درود پڑھیا کر مسنون پڑھیا کر لیکن ہر لمحہ پڑھیا کر اللہ پاک دی دے اندر بڑیاں نعمتاں نے اللہ دی طرف دے اندر بڑے احسانات نے اللہ دی طرف دے اندر بڑیاں رحمتاں نے اور میں تے کہنا جڑا بندہ بیمار ہے جڑا بندہ بیمار ہے اور بیماری دے اندر بیماریاں نہ لڑ لڑ کے کھل کھل کے اے بندہ ان پریشان ہو گیا کہ بیماری جان نہیں چھوڑ دی پئی آؤ لوگو درود پاک نبی علیہ الصلوۃ والسلام تے پڑھن دے عادی بن جاؤ اللہ دی قسم ہے درود پاک پڑھنا تیرا کم ہے تیریاں روحانی جسمانی بیماریاں ختم کر دے نال سوال رحمان دا کم ہے اور میں گل نہیں جے کردا بہت بڑے قوائد خطیب سعودی عرب دے ڈاکٹر صالح الغامدی توجہ میرے ول فرمایا جے
साथी अहबाब उलमाए कराम इंतजामिया दे दोस्त आनगे जाणगे, लेकिन तवज्जो मेरे वाल, तुहाडी तवज्जो मेरे वाल ते मेरी तुहाडे वाल होएगी। आउण वाले वाल ना मैं वेखना ना तुसीं वेखना। पक्के हो? पक्के हो? हथ खड़े करो हाँ जिन्हां ने वेखना उधर उधर। पक्के रवो, पक्के, कच्चे नहीं, एडी छेती नहीं करनी, पक्किया रहना। लो गल बड़ी कीमती है, इस वास्ते मैं तुहाडी तवज्जो वास्ते बात कीती है। डॉक्टर सालेह अल गामदी हाफिज़हुल्लाह ताला अरब के बहुत बड़े वाइज खतीब ने, उन्होंने ना अपनी गल सुनाई, अपना वाकया सुनाया। कहते बीमार हो गया, दिल की तकलीफ हो गई तो 24 घंटे तक रहा कहते मेरे दिल का ऑपरेशन जारी रहा। ऑपरेशन थिएटर के अंदर 24 घंटे तक रहा, उन्होंने मैंने बेहोश रखे। 24 घंटिया तो बाद जो मैंने होश आया तो जोड़ा बड़ा डॉक्टर है ना MS मेरे कोल आया, करीब आके कहन लगा हजरत तुहाडा ऑपरेशन बिल्कुल ठीक हो गया सी, लेकिन तुहाडियां दिल दियां नालियां दे अंदर ना थोड़ा खून बाकी रह गया, जिहदा ज़ायल करना बहुत ज़रूरी है। और असी बड़ी कोशिश की है, इस तरह ज़ायल नहीं होया। उहदे वास्ते असी दूसरे शहर के अंदरों डॉक्टर का इंतजाम किया, जिहड़ा आएगा तो दोबारा तुहाडे दिल का फिर ऑपरेशन करना पे। कहते 24 घंटिया तो बाद जो मैनू होश आया, यह गल सुनी तो मेरे दिल के अंदर गल आ गई कि पता नहीं अल्लाह ताला दा की फैसला है। दिल के अंदर ख्याल आता बंदे नूं कि दिल का ऑपरेशन वैसे ही बड़ा नाजुक हुंदा ते एक दफ़ा हो चुके, हुण दोबारा फिर होएगा। कहते मैं ख्याल के अंदर सोचन दिया जे अल्लाह ताला ने बचाना हुंदा, अल्लाह ने सेहत देनी हुंदी तो यही कामयाब हो जाता। डॉक्टर कहा कि जिंदगी वास्ते इन्हां नालियां दा साफ होना भी जरूरी है, वगरना थोड़ी देर तो बाद कुछ वक्त तो बाद सांस की प्रॉब्लम की वजह तो तुहाडा कोई ना कोई मामला खराबी वाल हो सकता। कहते मैं कह जो ऑपरेशन करना ही जरूरी है फिर तुसी तैयारी करो, कोई मसला नहीं। कहते डॉक्टर अपने कमरे के अंदर चले गए, जाके सलाह मशवरा करते ने पे तो मेरे को ना एक लबनानी नर्स खड़ी तो उसे मेरे चेहरे वाल देखा तो मैं सोच ही पिया कि अल्लाह की मर्जी, अल्लाह नूं पता नहीं की मंजूर है। तो कहते ने वो बीबी वेख के, लबनानी नर्स वेख के मैनू कहती हजरत परेशान क्यों होंदे हो? परेशान होना छोड़ो, नबी अलैहि सलाम ते दरूद पाक पढ़ना शुरू कर दे। कहते फौरी तौर पर मेरे दिमाग के अंदर नबी अलैहि सलाम की हदीस आ गई, आका अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस आ गई जो पैगंबर अलैहिस्सलाम ने फरमाया है, इज़म तुकफा हम्मुका व युगफरु लका ज़म्बुका। जदों तू दरूद पाक नूं अपने वास्ते काफ़ी बना लवेगा, आ तेरे सारे गुनाह दी माफ़ी दा जरिया भी बन जाएगा और तेरे सारे गम परेशानियां दूर करन दा जरिया ते सबब भी बन जाएगा। हज़रत साले फरमाउंदे ने मैं इस तरह करके नबी अलैहिस्सलातु वस्सलाम दी हदीस नूं सामने रख के दरूद पाक पढ़ना शुरू कर दिता। पढ़दा जा रहा पढ़दा जा रहा पढ़दा जा रही है और दिल दियां था गहराइयां दे अंदरों पढ़दा जा रही है। एक एक लफ्ज़ दे माने ते मतलब नूं जान के ज़हन दे अंदर आके अपने दिल दी पूरी तवज्जो दे नाल मैं दरूद पाक पढ़ना पिया, दरूद पाक पढ़दा जा रहा मैं। दरूद पाक पढ़दियां पढ़दियां मैनू इवें महसूस होया जिवें मेरे चेहरे दा रंग तब्दील हुंदा जा रहा है और मेरे दिल दा बोझ जिहड़ा हल्का हुंदा जा रहा है, हल्का हुंदा जा रहा है। कहंदे मैं दरूद पाक पढ़दा रहा पढ़दा रहा पढ़दा रहा और गल सुनिया जे नबी अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया दरूद पाक तू ही पढ़ना मैं भी पढ़ना वा। आका अलैहिस्सलाम फरमांदे वाले कुल्ले मरी इम्मा नवा, आ जेड़े मसले वास्ते जेड़े मकसद वास्ते आ जेड़ा अमल कीता जांदा अल्लाह ओदा बदला उन्होंने भी अता फरमांदे ने। अज दिल दी बीमारी दी शफा वास्ते हजरत डॉक्टर सालेह अल गामदी हाफिज़हुल्लाह ताला दरूद पाक पे पढ़ते हैं, दरूद पाक पे पढ़ते हैं और बयान करते हैं मैं दरूद पाक पढ़दा जा रहा वा, दिल दा बोझ हल्का हुंदा जा रहा वे। आ थोड़ी देर तो बाद मतलूबा डॉक्टर साहब तशरीफ ले आए ने और मेरे को डॉक्टर आ गए, डॉक्टरों की टीम अंदर दाखिल हुई है और ऑपरेशन थिएटर के अंदर जो डॉक्टर आ रहे हैं OT के अंदर डॉक्टर आए, एक आया तो आके खड़ा हो गया सामने देखना शुरू कर देता है, आ दूसरा आया तो खड़ा हो गया देखी जा रहा हत्ता के कहते ने 14 डॉक्टर मेरे कमरे के अंदर दाखिल हुए ने और आके बड़े हैरान ते परेशान हो जाते हैं इवें जिवें इन्हां ते सख्ता ही तारी हो गया वे। और एक जुर्रत करके डॉक्टर मेरे करीब आया, कहता बड़ी देर असी कोशिश की है तुहाडी
اے جناب نالیاں نو صاف کرن واسطے بڑی محنت کیتی ہے, بڑے جناب اسی حربے استعمال کیتے نے, لیکن اسی دے اندر کامیاب نہیں ہو سکے. اج مشیناں نو اسی وینے آ پے مشیناں دسدیاں نے اے تواڈے دل دیاں نالیاں تے بالکل صاف ہو گئیاں نے. اسی تواڈے کولوں پوچھنا اے چاہنے آ کیڑی تسی کو ورزش کیتی ہے, ہاتھ نو موومنٹ کیتی ہے, بازو ہلایا جے یا کوئی پاسا ماریا جے جدی وجہ تو اے خرائے نالیاں دل والیاں صاف ہو گئیاں نے. ساڈے تجربے دے اندر اضافہ کر دے تاں اسی سارے ڈاکٹر اکٹھے ہوئے ہیں تے ڈاکٹر صالح الغامدی کی آندے نے نہ میں کوئی ورزش کیتی ہے, نہ میں کوئی موومنٹ کیتی ہے, نہ بازو ہلایا, نہ ہاتھ نال زور دیتا پریشر دیتا ہے, بلکہ آندے نے میں اپنی زبان نو حرکت دیتی ہے اور دل دی پکیدگی دے نال, دل دی محبت دے نال نبی علیہ السلام تو درود پاک پڑھیا ہے. میں درود پاک پڑھدا گیا, اللہ نے شفاواں عطا کر دتیاں نے. پھر میرے نال محبت نظر مل کے پڑھ لو, اللہم صلی علی محمد, اللہ دل دے بوجھ ہلکے کر دے گا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. جڑا بندہ یہ چاہتا ہے میرے دل دیاں خواہشاں تے آرزواں پوریاں ہوندیاں رہن, نیک آرزواں تے نیک خواہشات پوریاں ہوندیاں رہن, اس بندے واسطے میرا یہ تحفہ درود پاک پڑھیا کرے. درود پاک پڑھدا رہے, درود پاک پڑھدا رہے. ہمیشہ واسطے درود پاک نو اپنی زندگی دا حصہ بنا لے, اپنے معمول دے اندر لے آ. اللہ دے بندے جدوں تو درود پاک پڑھے گا, اللہ دی قسم اللہ تیریاں خواہشاں پوریاں کرن گے, اللہ تیریاں آرزواں پوریاں کر دین گے. آ ذرا سن لے تے اندے نال توجہ نال میں تیرے سامنے تیرے ایمان نو تازہ کرنے واسطے ایک بات دسنا چاہنا, ایک واقعہ پیش کرنا چاہنا وا. اے رمضان المبارک 26 روزہ تے سعودی عرب دی بات ہے. اے جناب مطاف دے اندر ایک بندہ بیٹھا ہویا, حضرت حافظ صاحب نے بیان کی بات بڑی پیاری, لیکن میں تہاڈی خدمت دے اندر پیش کرنا چاہنا وا. شاید کہ میری بات تے تسی یقین کرو یا نہ کرو, لیکن ایک بہت بڑے واعظ سے خطیب نے میرے سامنے, اللہ پاک نے مینوں توفیق عطا فرمائی. اے پچھلا جلسہ, اس تو پچھلا جلسہ تہاڈا 24 تاریخ نو جلسہ سی, اور میں اللہ دے فضل 24 اپریل سی غالباً, اور 27 اپریل نو میں عمرے تے گیا سا بغیر کسے پیسے دے. کہہ دیو اور مولوی گیا سی, ہن اگلی گل پھر دساں گا کہ ایک باری کو سبحان اللہ. اوتھے گئے جا کے علماء نال ملاقاتاں ہوئیاں, خطبہ جمعہ دی اللہ نے سعادت نصیب فرمائی. اسی طرح کئی شہراں دے اندر درس قرآن, ایتھو گئے بھی فری, اوتھو اللہ پاک دے فضل نال ریال پھر لے کے آئے. پریشان ہو گئے مولوی دا تے دا لگا. پریشان نہ ہو, یہ درود پاک دیاں برکتاں نے. اے 2020 دا نا دوسرا خطبہ جمعہ میں دیتا ہے تے حج تمتع دی گل آئی, تے میں کہا یار مزہ تاں ہے حج بیان کرن دا جے اللہ حج کروائے. تے پھر جمعہ پڑھ کے نماز پڑھ کے میں بیٹھا, ایک ساتھی نا کارڈ دے گیا, وزٹنگ کارڈ. کہنے لگا کھانا کھان تو بعد نے اس نمبر تے رابطہ کرے. میں کھانا کھادا, کھانے تو بعد نا میں فون کیتا, انہاں پوچھیا کون, میں کہا جی فقیر طالب علم بولنا پہ. کہندے آپ صاحب تہاڈا پاسپورٹ بنیا؟ میں جی بنیا. کہنے لگے تیاری کر لو, ایکتی تسی حج واسطے جانا ہے. اب پچھلے محلے والے نوں کدی پریشانی ہے میرے جانتے بھائی, وہ جے رب لے آئیے تے کدی پریشانی ہے, لیکن گل ہے جے درود پاک پڑھنا تسی شروع کر دیو, انشاءاللہ تانوں بھی رب انج دے سبب لا دے گا. مطاف 26 رمضان ہے تے اس طرح کر کے بیٹھے مطاف دے اندر سامنے بیت اللہ, ایک بندہ آیا کالے جے رنگ دا, اس طرح کر کے انہیں ہاتھ اٹھائے نے, نماز اثر تو بعد دا ویلا جے, اور انہیں ہاتھ اٹھائے نے میں کر کے دعا کردا پہ اللہ دی قسم اس بندے دے ہاتھ جڑے نے کمب دے پہ. اس طرح کر کے جدوں نظر ماری ہے او دے ہونٹاں دے اندر بھی خشیت الہی دی وجہ تو کپکپی تاری ہے. کالے جے رنگ دا اے بندہ وے, اکھاں دے اندر آنسو جاری نے, لیکن جسم بھی کمبدا پیا اللہ دی خشیت دی وجہ تو, ہونٹ بھی کمبدے نے پہ تے اکھاں برسدیاں
ہوندیاں نے پیاں سنیا جے توجہ دے نال اللہ دی قسم اگر یہ بات تواڈے دل و دماغ دے اندر اتر جائے گی میرے سفر دا قضا ہو جائے گا. اس بندے نے جناب دعا کیتی ہے. دعا ختم کرن تو بعد اس بندے نال گل بات ہوئی. انہوں پوچھیا یار پتہ نہیں انج لگدا جویں پہلی واری تیرا آنا ہویا وے پہلی دفعہ ایتھے آیا. نے آکھا نہیں نہیں پہلی دفعہ والی گل کوئی نہیں. اللہ پاک نے مینوں بار بار ایتھے آندیاں ساعتاں نصیب فرمائی. کہندے نے اے رمضان پہلا نہیں بلکہ آندے نے 26 مرتن اللہ پاک نے مینوں 26 رمضان بیت اللہ دے اندر گزارن دی توفیق عطا کیتی. 26 رمضان بیت اللہ دے اندر کی کام ہوئے گا پتہ نہیں. کسے جناب کمپنی دے اندر ہون گے تے رمضان المبارک دے اندر چھٹیاں ہوندیاں ہون گیاں تے ایتھے آ جاندے ہون گے. حضرت بیان کر دے نے میں دے کولو سوال کیتا میں کیا حج ہیتا کیا کوئی حج بھی کیتا جے. دل دے اندر خیال تے گمان ہے جس بندے نے 26 رمضان پچھلے تے 27 گزاردا پیا پتہ نہیں اس بندے دا ایک تے کی کام ہے کیڑی کمپنی دے نال ایدا تعلق ہے. کہندے میں سوال کیتا حج ہیتا کوئی حج بھی کیتا جے. انہاں کیا نام ساہاں نوجواناں میں حج بھی کیتا وے. حج نے حج کیتے 1 2 3 4 5 آندے نے 37 مرتن اللہ پاک نے مینوں 37 حج کرن دی توفیق عطا کیتی ہے. 26 27 رمضان بیت اللہ دے اندر اور 37 حج کرن والے بندے دی گل سنیا جے. کہندے میں حیران ہویا پریشان ہویا. اس بندے کو سوال تے کرا یار کیڑا تیرا کاروبار ہے کیڑا تیرا کارخانے فیکٹری آ تیرے کول بینک بیلنس کیڑا تیرے کول ذریعہ ہے اج دی وجہ تو اینا کامیاب تے اینا کامران ہے. رمضان المبارک بھی بیت اللہ دے اندر حج دے موقع تے بھی بیت اللہ دے اندر ہے. کیڑا تیرا بزنس ہے وہ کہن لگا حضرت جی کیڑے بزنس دیاں گلاں کر دے ہو کوئی بڑا بزنس نہیں جے کوئی کاروبار نہیں جے. اے کالے جے رنگ دا کھردری جی جلد والا اے بندہ جڑا تانوں فقیر نظر آندا پیا اے کوئی سرمایہ دار بندہ نہیں کارخانے دار بندہ نہیں بلکہ کہندا مینوں کسے بندے نے عالم دین نے دسیا نبی علیہ السلام تے درود پاک پڑھیا کر. نبی علیہ السلام تے درود پاک پڑھن دیاں بڑیاں برکات نے تے میں اس نیت دے نال درود پاک پڑھنا وا اللہ میں رمضان المبارک دے روزے بیت اللہ اندر رکھنے نے اللہ میں حج بیت اللہ دے اندر جا کے کرنا وے. اور کہندے جدوں میں درود پاک پڑھنا جدوں دا درود پاک اس نیت نال پڑھنا شروع کیتا وے رمضان المبارک ہوندا تے اللہ انتظام کر دیندا ہے. حج دا موقع ہوندا تے رب آپ انتظام کر دیندا وے. اللہم صلی علی محمد وعلی آل محمد. محبت نہیں کر دے پہ تسی درود نال اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. آج تو بعد درود پاک پڑھیا کر اس نیت دے نالے درود پاک پڑھدا رہیا کر نالے گنگنایا کر آسا سا کیا کر اللہ سانو بھی بولا لایا سی جانا حج نو. جنہ جانا اچھی آواز نال آمین کہہ دیو. اللہ سانو بھی بولا لایا سی جانا حج نو ساڈی اے ہوئے دعا مولا لے جا سب نو. اللہ سانو بھی بولا لایا سی جانا حج نو ساڈی اے ہوئے دعا مولا لے جا سب نو. جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے راج چکر لاواں گے. جدو جہاد وچ بہ کے اسی مکے جاواں گے بیت اللہ دے دوالے راج چکر لاواں گے. گل پا کے رام لا کے اپنی پگ نو اللہ سانو بھی بولا لایا سی جانا حج نو. صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا صرف تیرا
ہی سہارا سانو اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا صرف تیرا ہی سہارا سانو اللہ سونیا کرا دے حرم دا نظارہ سانو اللہ سونیا دے حمدی توفیق ساڑی سارا گنو اللہ سانو بھی بولا لے اسی جانا حجنو لباس قبر والا اسی اوتے پاکے آوانگے لباس قبر والا اسی اوتے پاکے آوانگے سارے دنیا دے فکر مکا کے آوانگے لباس قبر والا اوتے اسی پاکے آوانگے سارے دنیا دے فکر مکا کے آوانگے ختم کر کے آوانگے اپنی سج دج نو اللہ سانو بھی بولا لے اسی جانا حجنو اللہ دے کولو دعا کریا کر اللہ دے کولو التجا کریا کر اس مالک الملک دے سامنے نالے درود پاک پڑھیا کر نالے اس مالک نو آکھیا کر ساڑیاں نیکیاں نو ربا تو منظور کر لئیے ساڑے حجاں نو قبول تو ضرور کر لئیے ساڑیاں نیکیاں نو ربا تو منظور کر لئیے ساڑے حجاں نو قبول تو ضرور کر لئیے کری رحمتی نظر نہ ویکی ساڑے چجنو اللہ سانو بھی بولا لے اسی جانا حجنو ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما آئیے ذرا توجہ فرمائیے اللہ ذوالجلال والاکرام نے جدو حکم فرمایا نبی علیہ السلام دے صحابہ نے اللہ دا حکم سنیا ہے اللہ دے پیغمبر علیہ السلام دے صحابہ نے سونیا محبوبہ فارفنا الصلاۃ اسی سلام جان گیا اے تے دسو نا کیف الصلاۃ علیکا اللہ دے پیغمبر علیہ السلام دے کولو مختلف روایات میں اختصار دے نال اپنی گل سمجھانی ہے مکانی ہے نبی علیہ السلام دے صحابی حضرت ابو سعید خدری حضرت کعب بن عجرہ رضی اللہ تعالیٰ عنہما اور دیگر صحابہ نے نبی علیہ السلام دے کولو مختلف کتابہ دے اندر مختلف الفاظی روایات نے لیکن میں 5 سیگے بیان کرانگا 5 فائدے بیان کرانگا اور تواڈے واسطے اپنے واسطے دعا دی اپیل کرانگا سنیا جے ذرا توجہ دینا نبی علیہ السلام دے صحابی آ کے عرض کر دینے سونیا محبوبہ کیف الصلاۃ علیک یا رسول اللہ کیف نصلی علیک یا رسول اللہ سونیا محبوبہ کیویں تواڈے تے درود پاک پڑھنا ہے نبی علیہ السلام نے پہلا سیگا سنیا جے آقا فرماندے نے قولو اللہم صلی علی محمد اگر تسی محبت نال میرے لا پڑھ لو گے اللہ دی قسم دا بڑا فائدہ ہوئے گا 2 دفعہ تسی پڑھ چکے ہیں اور تیسری دفعہ بھی تسی پڑھ لو اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد پہلا سیگا درود ابراہیمی تسی پریشان ہو گئے تو بڑا لمبا درود ہے میرے پیغمبر علیہ السلام امت دے خیرخواہ بن کے آئے نے امت نال پیار کرنے والے بن کے آئے نے محبت کرنے والے بن کے آئے نے آقا علیہ السلام نو خیال سی امت دا میرے آقا علیہ السلام نے دنال اختصار والا سیگا بھی بیان فرمایا قالا قولو اللہم صلی علی محمد وعلا آل محمد وبارک وسلم ثم صلی علیہ سودرے دے باسیا اللہ دا واسطہ اگر بیٹھا ہے کوئی نہ کوئی چیز حاصل کر کے لے کے جامی ایویں نہ ہووے جلسہ بڑا رات سنی آوے کانفرنس بڑی سنی ہے فلاں خطیب نے بڑی بات کی تھی ہے فلاں نے بڑی تقریر کی تھی ہے ہس کھیڈن والیاں گلاں تے یاد رہ جان لیکن قیمتی باتاں جو میرے پیغمبر دیاں او تینوں یاد نہ رہن اج نہ لوگاں نے اینے پیسے لا کے تینوں بلایا وے اج نہ دوستاں ساتھیاں نے اتنی محنت کی ہے اور تیری نیند بڑی قیمتی ہے تیرا بڑا وقت قیمتی
قیمتی ہے، اس واسطے میں اس قیمتی وقت دے اندر دو چار قیمتی باتاں، دو چار قیمتی جملے دینا چاہنا۔ میرے پیغمبر علیہ السلام نے دوسرا جملہ جو بیان فرمایا، توجہ کریا جے، دل دیاں تختیاں میری زبان دی نوک دے نال ذرا ملایا جے، میں کچھ دینا چاہنا، میں تحفے دے طور تے کچھ بیان کرنا چاہنا۔ نبی علیہ السلام نے دوسرا صیغہ بیان فرمایا، فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم ثم صلی علیہ۔ دوسرا صیغہ میرے پیغمبر علیہ السلام دا، اللہ دے نبی ادھے نال بھی اختصار امت چاندی ہے، میرے آقا علیہ السلام نے ادھے نال بھی مختصر بیان فرمایا، فرمایا اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ اتنا بھی پڑھے گا درود پاک دا ثواب مل جائے گا۔ اے اللہ دے پیغمبر تواڈی امت ادھے نال بھی اختصار چاندی ہے، اگر تواڈے اندر کوئی سنجیدہ لوگ نے تے میری بات نو ذرا سنجیدگی دے نال سماعت فرمایا جائے۔ میرے آقا علیہ السلام دا چوتھا صیغہ اللہ دے پیغمبر نیل الاتار دے اندر روایت جے، اللہ دے پیغمبر فرماندے نے اللہم صلی علی محمد۔ اتنا بھی پڑھ لے تینو درود پاک دا ثواب ملے گا۔ اور سنن نبی داؤد دے اندر جڑی روایت پنجواں صیغہ بیان کر لگا، آ جڑا تسی میں تے وتراں دی دعا دے آخر دے پڑھنے آ، صلی اللہ علی النبی صلی اللہ علی النبی۔ لوگوں میں 5 صیغے بیان کیتے جے، کوئی بڑی مشکل نہیں ہے انہاں نوں ادا کرنا، بڑی مشکل نہیں جے انہاں نوں یاد کرنا۔ چاہے تے درود ابراہیمی مکمل پڑھ لے، چاہے تو ادھے نال مختصر لفظ پڑھ لے، چاہے او دے نال بھی مختصر پڑھ لے، چاہے او دے نال بھی مختصر پڑھ لے۔ 5 صیغے میں بیان کیتے نے۔ حضرات جڑا بندہ نبی علیہ الصلوۃ والسلام تے درود پاک پڑھن والا ہے، 5 صیغے دے اندروں جڑے صیغے نوں بھی اپنی زندگی دا حصہ بناندا ہے، اللہ دی قسم ہے دیاں برکات بیان کیتیاں نے ابتدا دے اندر۔ اللہ ساریاں روحانی جسمانی بیماریاں مکا دے گا، اللہ تیرے دل دیاں نیک خواہشات آرزوئاں اللہ دی قسم اللہ پوریاں کرے گا۔ پریشان بیٹی دے معاملے دے اندر اس طرح نہیں ہوندا پیا، اس نیت دے نال درود پاک پڑھنا شروع کر دے، اللہ دی قسم زیادہ دن نہیں گزرن گے، اللہ سبب پیدا کر دے گا۔ بیٹے دے معاملے دے اندر پریشان ہے یا دیگر کوئی معاملہ کوئی مشکل کوئی پریشانی آ گئی ہے، درود پاک دا وظیفہ والے کل مری ما نوا، اس نیت دے نال یا اللہ میرا معاملہ حل کر دے، اللہ میرا مسئلہ حل کر دے، اللہ میری پریشانی حل کر دے، اللہ میری بیماری حل کر دے۔ درود پاک پڑھنا تیرا کم ہے، رب دیاں رحمتاں کر دینا عرش والے رحمان دا کم ہے۔ چل دیاں پھر دیاں درود پاک پڑھیا کر، سواری تے سوارے سواری تے سواروں کے درود پاک پڑھیا کر، دفع کر لعنت کرے نا آ موبائلاں دے فنکشناں دے اوتے اپنا وقت ضائع کردا رہنا میں۔ اور میرے بزرگ بہ کے گپاں مار کے چگلیاں کر کے مسجد دے اندر بہ کے غیبتاں کرن دی بجائے اللہ دے پیغمبر تے درود پاک پڑھیا کر۔ اور جیڑا نوجوان تین کو جدے کول تو تانگ او دے واسطے دعا کریا کر، آ تیرے واسطے امن تے شانتی دا پیغام ہوئے گا۔ سنو لوگوں میرے پیغمبر دے 5 صیغے، میری یہ دعوت ہے جڑا بندہ موٹر سائیکل چلان والا ہے، موٹر سائیکل چلان دیا بھی درود پاک پڑھیا کرے، گاڑی تے سفر کر دیا بھی درود پاک پڑھیا کرے، نہیں کوئی ایکسیڈنٹ ہوئے گا، نہیں کوئی حادثہ پیش آئے گا۔ آج دی دیر تک اللہ نے قوت گویائی عطا فرمائی ہے، اس درود والے وظیفے نو اپنی زندگی دا حصہ بنا لے۔ لو میرے پیغمبر علیہ السلام نے جڑے فوائد بیان کیتے نے، 5 صیغے تے 5 فائدے دے اندروں پہلا فائدہ سن لو، جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، آقا فرماتے نے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشرن وحطت لہو عشر خطیاتی ورفیت لہو عشر درجات۔ نبی علیہ السلام فرماتے جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھدا ہے، جڑا بندہ میرے تے ایک باری درود پاک پڑھدا ہے، اللہ دے پیغمبر علیہ السلام فرماتے نے من صلی علیہ واحدتن صلی اللہ علیہ عشرن، فرمایا اللہ تعالیٰ اس بندے تے 10 رحمتہ فرما دیندہ ہے۔ بلکہ میں تیدہ ترجمہ ایویں کراں گا، اللہ تبارک و تعالی اس بندے دا ذکر خیر جڑا ہے اپنے ملائکہ دے اندر فرماندے جے، اللہ صرف رحمت ہی نہیں فرماندے بلکہ وہ دیتے درود پاک پڑھ دینے، کیونکہ رحمت درود الگ الگ چیزاں۔ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، قرآن دی گواہی ہے درود الگ ہے رحمت الگ ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ایتھے لفظ
بیان فرمائے نے فرمایا اللہ تعالیٰ دے فرشتے اللہ تبارک و تعالیٰ اس بندے تے 10 رحمتاں یا 10 دفعہ درود پاک پڑھ دے نے فرمایا وَحُطَّتْ لَهُ عَشْرُ خَطِيئَاتِهِ وَرُفِعَتْ لَهُ عَشْرُ دَرَجَاتٍ اللہ تعالیٰ اس بندے دیاں 10 غلطیاں معاف کر دیندے نے اور 10 درجے بلند کر دیندے توجہ میرے فرمایا جے ذرا تسی کہو کہ کیویں غلطیاں معاف ہوندیاں کیویں درجے بلند ہوندے لو میں تواڈے سامنے بھی تھوڑا چھوٹی جی مثال ایک روایت دے اندروں بیان کر جان نبی موسیٰ علیہ السلام نے اپنے رب دے کول التجا کی تھی کون موسیٰ کلم اللہ تکلیما اپنے رب دے نال گلاں کرن والے موسیٰ علیہ السلام حضرت موسیٰ علیہ السلام دے یا اللہ میری امت دے اندر جڑا بدترین بندہ ہے میں اس بندے نو ویکھنا چاہنا تے میرے رب نے فرمایا میرے موسیٰ نماز فجر تو بعد جڑا بندہ یعنی صبح دے ویلے جڑا بندہ سب تو پہلے تیری ملاقات جس نال ہوئے گی تیری امت دا سب تو بدترین بندہ سب تو برا بندہ ہے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھے ایک بندے نو دیکھے اس بندے نے اپنے چھوٹے جے بچے نو ایسا کر کے کندیاں تے اٹھایا یا بستی جو باہر نکل کے جنگل دی طرف جا رہا توجہ کریا جے گل بڑی قیمتی جے اے جنگل دی طرف جاندا پیا تے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھیا اندازہ لگایا واقعی یہ بندہ بڑا ظالم ہے واقعی بندہ بڑا متکبر ہے واقعی بندہ اللہ دا بڑا نافرمان ہے حضرت موسیٰ علیہ السلام کچھ وقت تو بعد دل دے اندر خیال آیا پھر رب نال گلاں کیتیاں اللہ سونیا میں اپنی امت دا سب تو بہترین بندہ ویکھنا چاہنا نبی امت دے اندروں سب تو بہترین ہوندا جے لیکن امتیاں دے اندروں نبی موسیٰ علیہ السلام آندے نے یا اللہ میں دیکھنا چاہنا میری امت دے اندر سب تو بہترین بندہ کون ہے سنیا جے توجہ دے نال حضرت نبی علیہ السلام بیان کر دے حضرت موسیٰ نو رب نے جواب دیتا فرمایا میرے موسیٰ انتظار کر اور صبح دے ویلے سب تو بہترین بندہ ملیا ہے تے شام تو بعد جڑا سب تو پہلے تیری ملاقات جس بندے نال ہوئے گی وہ بندہ تیری امت دا سب تو بہترین بندہ ہوئے گا حضرت موسیٰ نے شام دا انتظار کیتا ہے اے جناب شام دے قریب انہاں نے سوال کیتا تے رب نے وقت ویدہ چڑھیا ہے حضرت موسیٰ علیہ السلام نکلے نے اپنے گھروں باہر نکلے اس طرح کر کے وہ بندہ جڑا بندہ صبح دے ویلے نظر آیا اسی طرح بچہ انہیں اٹھایا ہویا ہے اور بچہ اٹھا کے شہر دے اندر داخل ہوندا پیا حضرت موسیٰ میرے تیرے وہ حیران ہو گئے یا اللہ صبح دے ویلے سب تو بدترین بندہ شام دے ویلے سب تو بہترین بندہ کیویں بن گیا وے میرے رب نے فرمایا میرے موسیٰ پریشان نہ ہوو میں تانوں بات دس دنا وا توجہ فرمایا جے اللہ دے نبی موسیٰ علیہ السلام اللہ بڑی حیرانگی والی بات ہے آج جڑا بندہ امت دے اندر سب تو بدترین ہے آج سب تو بہترین ہون کیویں ہو گیا وے حضرت موسیٰ علیہ السلام دے سوال دے اوتے میرے رب نے فرمایا میرے موسیٰ اصل دے اندر گل ہے وے اہلاً سہلاً مرحبا ماشاءاللہ دائی امن قائد پنجاب حضرت مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالی سفیر ختم نبوت خطیب پاکستان حضرت مولانا عبد الحفیظ مظہر صاحب حافظہ اللہ تعالی الحمدللہ تشریف لے آ چکے ہیں انہاں دی تشریف آوری دا مطلب ہے کہ میں ہن تواڈے نال گل مکا دینی اس واسطے آخری باتاں توجہ دے نال سن لو محترم حافظ عبدالرؤف پٹھا صاحب ماشاءاللہ تشریف لے آئے رانا اسد صاحب بھائی عمران بٹ صاحب ماشاءاللہ تشریف لے آئے اللہ تعالیٰ تمام احباب علماء کرام دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے کھچ کے آمین آکھو گل مکاوا نہیں تو میں نہیں جی مکاندا پھر میں پہلے آیا میری واری ہوں میں جن دن مرضی کراں پھر اس طرح سے نہ بولو اللہ تعالیٰ تواڈی تشریف آوری بھی اپنی بارگاہ جو قبول فرمائے لوگ گل سنیا جے توجہ دے نال حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے یا اللہ صبح دے ویلے سب تو بہترین شام ویلے سب تو بہترین فرمایا میرے موسیٰ جدو بندہ گھروں نکلیا یہ بچہ یہ جنگل دے اندر جا رہا تے بچے نے آکھیا ابا جی یہ جنگل نالوں کوئی بڑی چیز ہے فرمایا ہاں پہاڑ جڑے نے بڑے بلند پہاڑاں دی بلندی نال کوئی چیز آسمان بڑے بلند نے آسمان بڑے وسیع نے انہیں آکھیا آسمانہ دی وسعت نال بھی بڑی کوئی چیز وہ کہن لگا ہاں پترا تیرے باپ دے گناہ جڑے نے آسمانہ دیاں وسعتاں دے نالوں بھی زیادہ ہیں تے جدو انی گل کیتی احساس پیدا ہو جائے کس ویلے بھی تے بڑی بات ہے وہ بچہ کہن لگا ابا جی تواڈے گناہاں نالوں بھی کوئی بڑی چیز ہے تے انہیں ٹھنڈا جہا ہوکا پر کے آکھیا پترا تیرے رب دی رحمت انہاں نالوں بھی بڑی
تے میرے موسا مینوں اپنے بندے تے رحم آ گیا تے میں وہ سارے ہی معاف کر دیتے. یا اللہ سارے معاف کر دیتے. تے میری امت دے اندر تو بھی بڑے لوگ نے جڑے دن رات تیری تسبیح تعریف کرتے ہیں، انہاں نالوں آلہ کنج ہو گیا. اے جڑی گل میں دسنی سی، انہاں نالوں آلہ کنج ہو گیا. اللہ درجے کیویں بلند کردا ہے؟ تے میرے رب نے فرمایا میرے موسیٰ میں وہ تے رحمت فرمائی، رحمت فرما کے وہ گناہ معاف کیتے نے، مٹائے نہیں. تیری امت دے اندر سب تو بڑا گناہ گار سی. جدو میری رحمت جوش دے اندر آندی ہے تے پھر اس طرح ہوندا ہے میں او دے گناہ معاف کر دیتے، مٹائے نہیں. مٹان دی بجائے انہاں ساریاں نو ایک ایک دے بدلے میں نیکیاں دے اندر تبدیل کر دیتا ہے. نبی علیہ الصلوۃ والسلام دی جو پہلی حدیث میں پیش کی تھی، پہلا فائدہ آقا علیہ السلام نے فرمایا اللہ تعالیٰ جڑا بندہ نبی علیہ السلام تے ایک باری درود پاک پڑھدا ہے، اللہ تعالیٰ دے تے 10 رحمتاں فرماندا جے، 10 درجے بلند کردا ہے، اور اس بندے دے اللہ تبارک و تعالیٰ 10 گناہ معاف کر دیندا ہے. آئیے حضرات روایت نمبر دوسری سماعت فرمائیے، 2 سماعت فرمائیے. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے من صلی علیہ ثلاث مرات، میں کہیا سی 5 سیگے تے 5 فائدے. توجہ میرے ول فرمایا جے ذرا. نبی علیہ السلام فرماندے نے من صلی علیہ ثلاث مرات، جڑا بندہ میرے تے 3 باری درود پاک پڑھدا ہے، 3 باری درود پاک پڑھدا ہے، آقا فرماندے نے کانا حقو علی اللہ ان یغفر لہ، اس بندے دا اللہ تعالیٰ تے حق ہو جاندا ہے، اللہ تعالیٰ اس بندے نوں جی معاف فرما دین. 3 باری تسی پڑھیا نا، میرے نال مل کے پڑھیا جنا 3 باری. اس واسطے میں تانوں پڑھایا سی کہ تو اٹھ کے جاؤ تے اللہ دی رحمت تواڈے نال ہوے، اللہ تعالیٰ دی طرف مغفرت دے پیمان، مغفرت دے جناب پروانے تانوں مل جان. لو حدیث نمبر 3 سماعت فرماؤ. اللہ دے پیغمبر علیہ السلام فرماندے نے من صلی علیہ عشرا حین یصبح ومن صلی علیہ عشرا حین یمسی، جڑا بندہ میرے تے نماز فجر تو بعد 10 باری اور نماز مغرب تو بعد 10 باری، اللہ دے پیغمبر فرماندے صبح دے ویلے تے شام دے ویلے جڑا بندہ میرے تے 10 باری درود پاک پڑھدا ہے، آقا فرماندے نے وجبت لہو شفاعتی یوم القیامہ. جدو اپنے بھی بیگانے ہو جان گے، آقا علیہ السلام فرماندے نے اس ویلے میں اودی شفاعت کراں گا، سفارش کراں گا اللہ دے سامنے. اس بندے واسطے میری شفاعت واجب ہو جائے گی جڑا بندہ نماز فجر تو بعد نماز مغرب تو بعد 10 باری درود پاک میرے تے پڑھے گا. لو حدیث نمبر 4 سماعت فرما لو. جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا من صلی علیہ مئتن، جڑا بندہ میرے تے 100 باری درود پاک پڑھ دے، 100 باری فی کل یوم و مر فی کل یوم و لیلۃ. آقا علیہ السلام فرماندے صبح شام دے اندر 24 گھنٹیاں دے اندر جڑا بندہ میرے تے 100 باری درود پاک پڑھدا وے، آقا علیہ السلام فرماندے کتب اللہ بین عینیہ براءتان، اللہ تعالیٰ اس بندے دے آ جڑا متھا ہے جڑی اکھاں دا درمیانی حصہ ہے، فرمایا اس بندے نو 2 چیزاں تو بری انہوں لکھ دیندا ہے. اے بندہ 2 چیزاں تو بری ہے، رب لکھ دیندے نے کتب اللہ بین عینیہ براءتان. 100 باری درود پاک 24 گھنٹیاں دے اندر پڑھن والا، آقا فرماندے نے اس بندے نو 2 چیزاں تو ایویں بری کر دیتا جاندا جویں میں تے تسی کہنی ہے یار تیرے کیڑا متھے تے لکھیا ہویا تو چور کے ساتھ ہے، تو حاجی ہے، نمازی ہے، یا اس طرح ہی ہے. اس طرح میرے آقا نے فرمایا کتب اللہ بین عینیہ براءتان، اللہ تعالیٰ اس بندے دی پیشانی دی اکھاں دے درمیانی حصے دے تے لکھ دیندے نے اے بندہ 2 چیزاں تو بری ہے، 2 چیزاں تو بری ہے. کیڑیاں 2 چیزاں؟ فرمایا براءۃ من النار و براءۃ من النفاق، او بندہ نفاق تو بھی بری ہے تے جہنم تو بھی بری ہے. اللہ تعالیٰ ہے اس بندے نو جڑا 100 دفعہ 24 گھنٹیاں دے اندر درود پاک پڑھے گا، اللہ اس بندے دے دل دے اندروں نفاق نو بھی ختم کر دے گا تے جہنم تو بھی اس بندے نو آزاد کر دے گا. لو آخری حدیث سماعت فرما لیا جے جگاں دے پیر رب دے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا من صلی علیہ آلفن، جڑا بندہ میرے تے 1000 باری درود پاک پڑھدا ہے، اللہم صلی علی محمد اللہم صلی علی محمد، اتنا بھی تو پڑھے گا درود پاک دا تینوں ثواب ملے گا 1000 باری. میرے پیغمبر فرماندے نے من صلی علیہ آلفن، جڑا بندہ میرے تے 1000 باری درود پاک پڑھے گا، آقا علیہ السلام فرماندے نے اس بندے نو اونی دیر تک موت نہیں آئے گی
جنی دیر تک اللہ سارے پردے ہٹا کے جنت دے اندر انہوں او دا محل نہیں وکھا دیندا. لم یمت حتی یر اللہ مقعدہ من الجنہ. اس بندے نو اونی دیر تک موت دا پیغام نہیں آئے گا جنی دیر تک اللہ سارے پردے ہٹا کے او دی زندگی دے اندر ہی جنت دے اندر او دا انہوں محل نہیں وکھا دیں. اتنا عظیم اے عمل ہے درود پاک والا. پڑھو گے انشاءاللہ؟ پڑھو گے؟ میں تو آڑے کو ہاتھ کھڑے کرا کے نہیں لیکن امید کرنا انشاءاللہ میں جڑے درد دے نال تو آڑے نال گلاں کیتی ہیں ضرور تسی انہوں اپنے دل دے اندر جگہ دیو گے اور ضرور صبح تو بلکہ ہنے تو سون تو پہلے ایک 100 دفعہ درود پاک دا وظیفہ کر کے سوو گے اور ایک پیغام دیو گے دنیا والے انہوں کہ دنیا والے جڑے لوگ کہندے نے کہ اہل حدیث نبی علیہ السلام تے درود پاک نہیں پڑھ دے. آؤ ساڑے قریب ہو کے دیکھو اسی نبی علیہ السلام تے درود پاک محبت دے نال پڑھنے آ, پیار دے نال پڑھنے آ, ذوق دے نال پڑھنے آ, شوق دے نال پڑھنے آ, اللہ دے کولو دی رحمت حاصل کرنے واسطے پڑھنے آ, اللہ دے کولو مغفرت حاصل کرنے واسطے پڑھنے آ. اور ایک کوئی بندہ اپنے دل دے اندر ملال لے کے نہ جائے, شکوہ لے کے نہ جائے کہ اہل حدیث نبی علیہ السلام نال پیار نہیں کر دے. اسی پیغمبر علیہ السلام دے نال پیار کرنے آ, محبت کرنے آ, عقیدت احترام درود پاک دی صورت دے اندر بھی نبی علیہ السلام دی نعت دے صورت دے اندر بھی. اللہ دی قسم کئی بندے ہمیں حیران کر دے ہمدے نے ایویں گلا شکوہ کر دے تسی نبی علیہ السلام تے درود نہیں دے پڑھ دے تانوں نبی علیہ السلام نال پیار کوئی نہیں. میں کہ تینوں کیڑے بندے نے کہہ دیتا ہے کہندا تسی نبی علیہ السلام دی نعتاں جو نہیں پڑھ دے. میں کہ تینوں غلطی لگ گئی ہے. اسی پیغمبر علیہ السلام تے درود پاک دے قائل فاعل وی آ, پیغمبر علیہ السلام دی نعتاں بھی پڑھنے آ. تو دوروں دوروں ایویں کہنا پیا کدی انہاں طالب علماں دے قریب آ کے دیکھتے صحیح بیعتے صحیح اسی تے نبی علیہ السلام دے نالوں بڑھ کے کسی نے نہ محبت کیتی ہے نہ پیار کیتا ہے, نہ آقا علیہ السلام تو بڑھ کے کسی نے وفا کیتی ہے. کیوں؟ مازت الدہور وما اتینا بمثلہ ولقد اتا فعجزنا النظرائہ. مدتاں گزر گئیاں, زمانے بیت گئے, آپ جیسا کوئی نہیں آیا اور جدو آپ آگے پھر آپ جیسا کوئی آ سکدا گج کے بولیا جے کو آئے گا کوئی آیا تے میں تے میں کر کے محبت اظہار کرنا. آگے آسون کملی دی چم مار کے چیدیاں راما بڑے ویخ دے رہ گئے. انج نہیں آخری نعت آخری الفاظ نے لیکن پورے جو جزے میں تو انہوں کیا سی جگا کے ہلا کے تو اڈا ذہن بنا کے میں تقریر چھڑنی ہے. جی آخر تے تسی ٹھلے مٹھے پا گئے پھر میرے قائدین منوں کی کہن گے کہ تسی انہاں چر کی دسیا وے. آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے. آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے. آگو دی چکے حلیمہ نے سرکار نو, آگو دی چکے حلیمہ نے سرکار نو نہ سنبھالے کھڑے ویخ دے رہ گئے. آگے آسون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے. نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے. نہ مکڑا نہ مکڑے دا دل ویخ دے او میرے اللہ تے بندیاں دا دل ویخ دے. اکو جیانو وی گل لا وے میرا نبی
او کالیاں نو وی گل لا وے ساڈا نبی حسن والے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اور رات معراج دی اسونک سا گیا اور رات معراج دی اسونک سا گیا انہوں مسلط کیتا سی رب نے کھڑا اج امامت کرائے گا میرا نبی اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سارے کھڑے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے آ خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی آ خوش بخت سی کلی ابو ایوب دی جتے ٹھہری جا ڈاچی میرے محبوب دی او نیویاں دا پرونا اے میرا نبی او ماڑے آندا پرونا اے ساڈا نبی کوٹھیاں والے چڑھے ویکھ دے رہ گئے آ گیا سون کملی دی چم مار کے آخری جملہ لیکن پوری توجہ تے پوری محبت دے نال میرا یقین ہے جدے دل دے اندر نبی علیہ السلام دا پیار ہے جڑا پورے جلسے دے اندر نہیں بولیا او بھی بولے گا آ گیا سون کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویکھ دے رہ گئے اوے او دا بچپن سنو تے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی اوے او دا بچپن سنو تے جوانی سونی او دی غربت سونی تے سلطانی سونی او سچے امتی بخشائے گا میرا نبی او سچے امتی بخشائے گا ساڈا نبی جھوٹے عاشق کھڑے ویکھ دے رہ گئے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما میں آخر دوتے انتہائی ممنون اور مشکور شکریہ ادا کرنا اپنے محترم بھائی خطیب اسلام حضرت مولانا حافظ محمد عمر سلفی صاحب حضرت مولانا خالد سیف اللہ صاحب محترم گوہر مفتی صاحب الحسینی صاحب اور اسی طرح دیگر احباب رفقا اللہ تعالیٰ تمام احباب دیاں محنتاں کوشاں اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے جو سنیا جو سنایا صحیح معنی دے اندر اللہ ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.